میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدانی شہید میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدانی شہید میڈیا سروس خدا نو ملاونا محمد نے دسیا او خدا نو ملانا محمد نے دسیا گل تو مکڑی اتھے اسی ہور کسے تے مکانی او خدا نو ملانا محمد نے دسیا تے دیدار پانا محمد نے دسیا خدا نو ملاویا بیگم کٹ جا خدا نو ملانا محمد نے دسیا تے دیدار پانا محمد نے دسیا اور کلمے شہادت نو سولی تے چڑھ کے اور کلمے شہادت نو سولی تے چڑھ کے پڑھنا پڑھونا محمد نے دسیا کلمے شہادت نو سولی تے چڑھ کے پڑھنا پڑھونا محمد نے دسیا بھکیاں نو روٹی تے تسیاں نو پانی ہائے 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 اور بھکیاں نو روٹی تے تسیاں نو پانی کھوانا پیانا محمد نے دسیا آیا تینو دساں اپنے آقا دی میں تینو شان دساں مصطفیٰ دے تعارف کراواں عظمتاں شاناں شرافتاں علوم مقاماں بیان کرا فرماندے نے آیا یتیماں نو دیون تسلی آیا یتیماں نو دیون تسلی تے سینے لگانا محمد نے دسیا اور چکلے شراباں تے جوئے چوریاں تھی اور چکلے لاہوریا بیگم کٹ جا چکلے شراباں جوئے چوریاں تھی تے بچنا بچاؤنا محمد نے دسیا گل اگلی سن لے ہائے فرماندے نے چھڑے جد لڑائی مشرک دی طرفوں چھڑے جد لڑائی مشرک دی چھڑے جد لڑائی مشرک دی سارے نہیں بولتے وچ آئے نے کئی ایسے بھی اور چھڑے جد لڑائی مشرک دی چھڑے جد لڑائی مشرک دی طرفوں شرک نو مٹانا محمد نے دسیا نعرہ تکبیر تکبیر مولانا یسانی اس کتاب پہ اتار والے بھی قسم سالہ چھڑے جد لڑائی مشرک دی طرفوں چھڑے جد لڑائی مشرک دی طرفوں سمجھانی شرک نو مٹانا محمد نے دسیا اسی شرک دی تان بن کے چھڑاں گے بدعت دا لت توڑ کے چھڑاں گے میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدانی شہید میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدانی شہید میڈیا سروس